الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علیک یا رحمت للعالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا کافۃ للناس صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین الحمد للہ رب العالمین فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وَأَصْحَابِكَ یا سیدی یا حبیب اللہ۔ ایک مرتبہ پھر محبت دے نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا مراد المشتاقین وعلی آلک وَأَصْحَابِكَ یا مکین قلوب المؤمنین۔ نہایت ہی واجب الاحترام حضرات علماء حق، علماء اہل سنت، معززین علاقہ اور میرے انتہائی محبت کرنے والے بزرگوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، قابل قدر مائیوں، بہنوں اور عزیز بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جامع مسجد قباء چمن آباد کے اندر اج دی عظیم الشان 16ویں میلاد مصطفیٰ کانفرنس میرے عزیز چشتی برادران نے جس محبت و عقیدت کی بنیاد سے منائی، اللہ تعالیٰ انہاں بھائیاں دی اس عظیم کاوش علماء کرام کی تشریف آوری میری اور تواڈی حاضری نو اپنی بارگاہ لا جزال دے اندر اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ رحمت دے اندر شرف قبولیت عطا فرمائے، اور ساڈا مل بیٹھنا اللہ ساڈی بخشش دا سامان بنائے۔ مبارکباد دے مستحق نے کہ ہر سال بڑی عقیدت و احترام دے نال
اپنے کریم آقا دی آمد سے خوشی کا اظہار کرتے، اپنا گھر سجاندے نے، اللہ دا گھر سجاندے نے، گلی سجاندے نے۔ اللہ تعالیٰ انہاں دے رزق دے اندر کاروبار، مال، جان، اولاد، عزت و آبرو دے اندر لافانی برکتاں پیدا فرمائے۔ حضرات محترم، پروگرام کافی دیر تو شروع ہے، آپ نے تلاوت بھی سنی اور سرکار دیا ثنا خانہ کو سرکار دی محبت بھی ڈبیاں ہوئی نعتاں بھی سنی۔ میں کچھ دیر چند گزارشات پیش کراں گا۔ دعا کرو اللہ حق کہنا نصیب کرے، حق سننا نصیب کرے، سن سنا کے جانبین نو اللہ تعالیٰ اس سے عمل کی توفیق دے۔ قرآن حکیم دے اندر مختلف مقامات تے اللہ نے اپنے محبوب دی آمد کا تذکرہ فرمایا۔ بہت ساری آیتاں ملدیاں نے کہ جنہاں میں حضور دی آمد کا ذکر ہے، بہت سارے سیغے نے۔ علماء جلوہ فرما نے جاکم باسا ارسالہ، آیا تواڈے کول مبعوث ہویا، بھیجیا گیا۔ بہت سارے سیغے استعمال کر کے اللہ رب العزت نے اپنے محبوب پاک کی آمد کا ذکر فرمایا۔ جس آیا پاک کا قصہ میں نے عنوان کلام بنایا، انہیں بھی اللہ رب العزت نے اپنے محبوب پاک کی آمد کا ذکر فرمایا کہ میرا محبوب وہ رسول ہے کہ جڑا پوری انسانیت کا رسول ہے۔ رب نے اعلان فرمایا دو چیزاں نے، ایک کہ نبی پاک سرور عالم دی آمد اور ایک کہ نبی پاک دی آمد کا احسان۔ اس آیت میں اللہ نے محبوب دی آمد کا ذکر فرمایا۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ۔ اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ میں تو تقریر کرنی کیونکہ میں آیا تقریر دے موڈ وچ ہاں، اور مینوں دعوت تقریر واسطے دیتی گئی ہے۔ میرے مرید نے، میرے عزیز نے، میری اولاد دی جگہ تے نہیں۔ تسی نہ بھی بولو تے میں ضرور باز کرنا ہے، مگر میں چاہنا کہ جڑا گلدستہ جامع مسجد قباء تو مدینہ پاک جائے نا، اودے سبحان اللہ دے پھل کھڑے ہونے چاہیے۔ بس قرآن پڑھا، حدیث پڑھا، تو اللہ دی تسبیح کہن وچ کنجوسی نہ کریو۔ ایک باری سبحان اللہ نال 90 نیکیاں ملدیاں نے، 90 گناہ معاف ہوندے نے، 90 درجے بلند ہوندے نے۔ لنگر تواڈے واسطے تیار ہے، لنگر واسطے کوئی جگہ تاں ہی بنے گی کچھ بولو گے، لہذا 90 نیکیاں وصول کرو، 90 گناہ معاف ہوں گے، 90 درجے بلند ہوں گے۔ زور تو میرا لگے گا، پر جان لگیا نیکیاں دیاں موریاں لے کے جاؤ، پتہ لگے کملی والے دی محفل وچ آئے ہو، کسے کنگلے کولوں ہو کے نہیں آئے۔ لہذا میری درخواست ہے وے قرآن پڑھا، حدیث پڑھا، گج پا دیو سبحان اللہ دی۔ اتنے پیار نال میرے سونے رب دی تسبیح نکلے نا کہ منہ چو نکل دیا ہی فرش تے مصطفیٰ راضی ہو جائے، عرش تے خدا راضی۔ بس میری ڈیمانڈ پوری کریو۔ محفل نو مسجد قباء تو چک کے 15 منٹ تک کملی والے دی مسجد نبی چ لے جانا۔ بس میرے کول تے عشق رسول دا سودا ہے، محبت رسول دا بھال ہے، اور واللہ باللہ تاللہ اتنی علماء دی موجودگی ذمہ داری نال کہہ رہے ہیں عشق احمد کے سوا کچھ میرے داماں میں نہیں۔ عشق احمد کے سوا کچھ میرے داماں میں نہیں، یہ وہ شے ہے جو کسی شاہ کے ایواں میں نہیں۔ جڑا مال میرے کو ہے نواز شریف کو بھی کوئی نہیں، یہ دنیا دے کسی شہنشاہ کو بھی نہیں۔ عشق احمد کے سوا کچھ میرے داماں میں نہیں، یہ وہ شے ہے جو کسی شاہ کے ایواں میں نہیں۔ وہ بشر بھی ہیں بجا کہتے ہو یہ بھی تو کہو، وہ بشر بھی ہیں، یہ ضرور بھی بشریت منکر نہیں ہو، مگر سنو وہ بشر بھی ہیں بجا کہتے ہو
یہ بھی تو کہو ان سا انسان کوئی محفل انسان میں نہیں ہے، پوریتا ہے خاک پر اور عرش پر ان کا گزر، اب دل میں خود انصاف کر، تو بھی بشر وہ بھی بشر۔ اللہ اکبر، وہ بشر بھی ہیں بجا کہتے ہو یہ بھی تو کہو ان سا انسان کوئی محفل انسان میں نہیں۔ اور چمن آباد والوں جو محمد کے صحابہ سے خصومت رکھے، جو محمد کے صحابہ سے خصومت رکھے، بات ایمان کی ہے، وہ حلقہ ایمان میں نہیں۔ تو ساڈا مقدر ساڈا نصیبہ کہ اللہ نے اپنے محبوب دا پیار سانو عطا کیتا ہے۔ محبوب دی یاد واسطے رب نے ساڈے سنیاں دے دل پسند کیتے، ہاں ساڈے دلاں وچ مصطفیٰ دا بسیر ہے۔ میں نہیں کہندا، رب کہندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، میرا نبی مومناں دیاں جاناں نالوں بھی قریب ہے۔ بولو کملی والا کتھے؟ جاناں نالوں بھی، وہ جان تو بھی نیڑے۔ بانی مدرسہ دیوبند مولوی محمد قاسم نانوتوی نے تحذیر الناس وچ لکھیا ہے اولا بمین اقرب کی مطلب مومن دی جان دور ہے پر مدینے والا قریب ہے۔ اللہ اکبر۔ تو سرکار ساڈے دل چ وسدے نے، سانو حضور دا نام لیا سینے ٹھنڈ پہ جاندی ہے، ساڈے سینے ٹھر جاندے نے کملی والے دا ذکر سن کے۔ لہذا جدو قرآن پڑھا حدیث پڑھا تو مست ہو کے آکے سبحان اللہ۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ، اے میرے محبوب آپ نو پوری نسل انسانی واسطے بڑھا کے رسول بھیجیا۔ حضور پوری اولاد آدم واسطے، اودے چ کافر بھی نے، اودے چ منافق بھی نے، یہودی بھی نے، نصارا بھی نے، ہندو نے، سکھ نے، ساڈا کملی والا سب واسطے رسول بن کے آیا۔ یہ اعلان کس نے کیتا؟ اللہ نے۔ ایک اعلان کملی والے بھی کیتا ارسلت الی الخلق کافۃ، حضور نے فرمایا کہ میں سب واسطے رسول بن کے آیا، آئے سب واسطے، پر احسان صرف مومناں پہ۔ یہ نہیں آکھیا لقد من اللہ علی الناس کہ اللہ نے لوگاں تے احسان کیتا، لقد من اللہ علی المؤمنین۔ یا اللہ جدو آکھیا ہی وما ارسلناک الا کافۃ للناس، تے اتھے بھی کہہ دیندے ہو لقد من اللہ علی الناس، فرمایا ناس بھی تے خناس بھی رہندے نے، میں خناساں تے احسان نہیں نہ کیتا، میں تے مومناں تے احسان کیتا۔ جنہاں تے احسان ہویا انہاں دے منہ دسدے نے، لڑائی کوئی نہیں، جھگڑا کوئی نہیں، کوئی بندہ حضور دا میلاد نہیں کرتا، قسم مینوں کدے دکھ نہیں ہویا، میں سمجھ جانا اس غریب تے احسان نہیں ہویا۔ کوئی جھنڈیاں نہیں لاندا، میں سمجھ جاندا اے احسان والی جماعت وچ نہیں، کوئی چراغا نہیں کرتا، میں سمجھ جانا جی احسان ہوندا نا ایدا گھر دسدا بے خوش ہے، احسان ہوندا ایدی گڈی دستی خوش ہے، احسان ہوندا جی دکان دستی خوش ہے۔ جنہاں تے احسان نے انہاں دے بچے چھوٹے چھوٹے سائیکلاں تے بھی جھنڈے لے کے پھردے نے، نور والا آیا ہے، نور لے کر آیا ہے۔ ہاں حضرت سلطان الواعظین مولانا ابو النور محمد بشیر کوٹلوی رحمت اللہ علیہ آپ نے یاد کر دیتی ہے، فرماندے نے عید میلاد النبی پہ خوب خوشیاں کیجئے، عید میلاد النبی پہ خوب خوشیاں کیجئے،
رحمت و بخشش کے دن بخشش کا ساماں کیجئے. سب بولو رحمت و بخشش کے دن بخشش کا ساماں کیجئے. عقل کہتی ہے کہ اتنا خرچ کیوں کرتے ہیں آپ. عشق کہتا ہے کہ سب کچھ ان پہ قربان کیجئے. یہ جڑے وہابی نے نا آل حدیث انہوں نے بہت بڑے محدث گزرے. نواب صدیق حسن بھوپالی انہاں کتاب لکھی ہے شمامت الانبریاء. اودے وچ نواب صدیق حسن کہندا ہے نبی پاک دی آمد دی خبر سن کے جدا دل خوش نہ ہوئے او سمجھ لوے سینے چ کسے مومن دا دل نہیں. ہائے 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 ہائے. وہ کہندے جدا دل خوش نہ ہوئے نا نبی دی آمد تے او سمجھے کسے مسلمان دا دل نہیں سینے چ. یہ مومن دا ہوتا تے خوش ہوتا چونکہ رب نے مومن تے احسان کیتا ہے, رب نے کرم کیتا ہے, دین کیتا ہے. مومنو خوشیاں مناؤ, رب نے تواڈے تے کرم کیتا ہے, تانوں اپنا محبوب عطا کر دیتا. ہائے ہائے. نبی تے اور بھی آئے, رسول اور بھی آئے, بڑیاں شاناں لے کے. جنہوں رب نے نبی بنایا انہوں عزت دی پگ بھی دیتی, جنہوں رسول بنایا شان والے سہرے بھی دیتے. پر قسم پیدا کرن والے دی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نو وکھرے وکھرے جڑیاں شاناں دتیاں نا, اپنے یار دی واری آئی تے کٹھیاں کر کے پنڈ بن کے یار دی چولی چ پا دتی. ہاں ہائے نبی آئے شاناں والے. اس شاعر نے بڑے مزے کی گل کی. وہ کہندا ہے تاروں سے کہہ دو کوچ کریں, تاروں سے کہہ دو کوچ کریں, اب ماہ منور آتے ہیں. سب بولو تاروں سے کہہ دو. میرے نال مل جاؤ چمنا بازی ڈیری جیڑی کملی والے دے روزے تے جا رہی ہے. فرشتے کہہ کملی والے ساری امتی کہہ رہے نے تاروں سے کہہ دو ایک کوچ کریں, اب ماہ منور آتے ہیں. تاروں سے کہہ دو, تاروں سے کہہ دو ماہ منور آتے ہیں. اقاموں کے پیمبر آ تو چکے, اب سب کے پیمبر آتے ہیں. ہاں کوئی نبی کسی قوم دا نبی, کوئی کسی ڈھوک دا نبی, کوئی کسی علاقے دا نبی, کوئی کسی صوبے دا نبی, کوئی کسی ملک دا نبی. قسم پیدا کرنے والے دی ساڈا نبی نبیاں دا بھی نبی, ساڈا نبی رسولاں دا بھی رسول ہے. چمنا باد والو اگر یہ بات کہہ دیاں تو میں حق بجانے باں. ساڈا نبی نبیاں دی صف وچ انج دسدا ہے نا جویں پھلاں چ گلاب دسدا ہے, تے رسولاں چ انج دسدا ہے جویں تاریاں چ مہتاب دسدا ہے. ہاں ساڈے نبی دی ریس کلیم اللہ نہیں کر سکتا, غلام اللہ بیچارہ کی کرے گا. ہاں شانیں ہی وکھریاں نے مدینے والے آقا دیا, عظمت ہی الہدا نے کملی والے دیاں. تو رب نے کی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ.
حضور سب واسطے رسول بن کے آئے. بولو سب واسطے رسول بن کے آئے. امام الانبیاء دی شاناں حضور دی عظمتاں قرآن پڑھو پتہ لگتا ہے اللہ نے محبوب نو شان کی دیتی. رب دا کو محبوب نال پیار ہی وکھرا ہے. اے علماء بیٹھے نے نبی پاک نے عہد دے درے تے چند صحابہ نو مقرر کیتا تے فرمایا تساں اے درا نہیں چھڑنا, فتح ہوئے بھاویں شکست ہوئے, تساں اے درا نہیں چھڑنا. جدوں فتح ہو گئی تے دنیا مال غنیمت لٹن لگ پئی تے چند صحابہ نے آکھیا یار مقصد تے پورا ہو گیا ہے, ہن تے سانو فتح ہو گئی ہے تے دشمن نس گئے ہے تے اسی کیوں نہ مال لٹیے, دشمناں دا مال جا کے چکیے سمیٹیے. چند صحابہ نے آکھیا تو حضور دا حکم یاد نہیں؟ حضور نے فرمایا نہیں, فتح ہوئے یا شکست ہوئے تساں درا نہیں چھڑنا. چند چلے گئے اور باقی چند گنتی دے باقی رہے. خالد بن ولید انتہائی چالاں چلن والا جرنیل سی. جدوں نے ویکھیا نا درا تے کمزور ہو گیا تے بندے تھوڑے نے تے پہاڑ دے پچھلے پاسے وہ حملہ انہیں کر دیتا تے فتح شکست وچ بدل گئی. بہت نقصان ہویا, اتنا نقصان ہویا کہ نبی پاک سرور عالم شدید زخمی ہو گیا. تواڈے میرے رسول دے متعلق مشہور ہو گیا کہ نبی پاک نو شہید کر دیتا گیا. حضور دی شہادت دی خبر جدوں مدینے پہنچی قیامت آ گئی. یتیماں دیاں چیخاں نکلیاں, بیوہ عورتاں غش کھا کے ڈگ پیاں, سانو عزت دیاں چادراں کون دے گا, یتیم روندے لے سانو سینے کون لائے گا, کون سر تے رحمت ہاتھ رکھے گا. ایک کوہرام سی مدینہ پاک وچ, بڑے بڑے جلیل القدر صحابہ دے حوصلے ٹوٹ گئے. حضور نے ہن کی کرنا, مگر مدینے دی تاریخ حد کر دی ہے. نبی پاک دی ایک دیوانی حضور دی ایک غلامہ اے خبر سن کے نا تے دوڑ پئی عہد والے تے صحابہ اے دوڑ کے مدینے آ رہے نے تے اے بی بی عہد وال دوڑ رہی ہے تے ایک نو روک کے پوچھ دیے او بھائی گل تے سننا, او حضور دے بارے کوئی سنی, حضور دا کی حال ہے, حضور کتھے نے؟ تے ایک صحابی کہندے نے بہن حضور دے بارے کوئی پتہ نہیں, اساں بھی خبر ہی سنی ہے, پر میں اکھاں نال تیرا بیٹا شہید ہوندا ویکھیا. جذبہ ویکھو, کہندی ہے میں بیٹے دا نہیں پوچھیا, میں حضور دا پوچھیا, دس حضور دا کی حال ہے. حد نہیں ہو گئی مصطفیٰ دے پیار دی, پتہ لگ دے تیرا جوان بیٹا شہید ہو گیا, کہندی ہے میں بیٹے دا نہیں پوچھیا, میرے رسول دا کی حال ہے. ایک صحابی نو روک کے ہاتھ جوڑ کے کہندی ہے کوئی پتہ ہے حضور دا, حضور کتھے نے, کس حال وچ نے؟ دوجے صحابی کہندے نے بہن صبر کر, تیرے دوویں بھائی شہید ہو گئے نے, میں اکھاں نال لاشاں ویکھیاں. تے تڑپ کے کہندی تسی کیسے لوگ ہو, میں کوئی براواں دا پوچھیا, دسو میرے رسول دا کی حال ہے. ایک صحابی کہنے لگے تیرا خامد بھی شہید ہو گیا ہے. پھر وہی گل کہنے لگی حد ہو گئی, میں سوال کی کرنی ہے, میں پوچھے میرے خامد نو تساں ویکھیا, میں پوچھنی ہے میرے رسول دا کی حال ہے. شاعر اسلام جناب حفیظ جلندری دی کدھرے روح پھردی سی. حفیظ کہندا ہے نہ شوہر کا نہ بیٹوں کا نہ بھائیوں کا خیال آیا, نہ شوہر کا نہ بیٹوں کا نہ بھائیوں کا خیال آیا, رسول اللہ کیسے ہیں یہی لب پر سوال آیا. دیوانیاں وانگوں دوڑ رہی ہے, ایک کو پوچھ رہی ہے حضور دا کوئی پتہ, کوئی پتہ نہیں, تڑپ دی جا رہی ہے.
ایک صحابی نے آخیا بہن پریشان نہ ہو، نبی پاک زخمی ضرور نے مگر حضور ٹھیک نہیں، صحابہ دے گھیرے وچ نے تے صحابہ انہاں پیچھے اپنی جاناں قربان کر رہے نے، حضور زخمی ضرور نے مگر حضور پناہ وچ نے، فکر نہ کر تو، سرکار نو کچھ نہیں ہوئے گا۔ ہائے ہائے، حفیظ کہندا ہے رسول اللہ سلامت ہے، ملی اس کو نوید آخر، شب غم میں نظر آیا ہلال صبح عید آخر، ان پتہ لگ گیا عید دا چل چڑھایا، ہن تے پتر دا غم جاگنا چاہیے نا، پتہ لگ گیا ضرور ٹھیک نہیں، زخمی نے مگر ٹھیک نہیں، ہن تے بھراواں دا درد اٹھنا چاہیے، ہن تے غم ہونا چاہیے نا میرا خامد بھی شہید ہو گیا، نہ نہ خدا دی قسم ہے، نہ بیٹے دا نہ لیندی، نہ بھائیاں دا پوچھدی، نہ خامد دا پوچھدی، حضور سلامت نے، ہاں سلامت نے، کہا چل کر دکھاؤ مجھ کو صورت کملی والے کی، کہا چل کر دکھاؤ مجھ کو صورت کملی والے کی، کہ ان تاریک آنکھوں کو ضرورت ہے اجالے کی۔ ہاتھ جوڑ کے کہندی ہے میرے بھائی مہربانی کر مینوں نال لے چل، میں ایک باری اپنے آقا دا چہرہ ویکھنا چاہنی ہوں۔ صحابی نال لے کے آیا، حضور او دے درے وچ صحابہ دے چرمٹ وچ بیٹھے نے، قریب آ کے جدوں ودعا دا چہرہ ویکھیا تے نبی پاک ول ویکھ کے کہندی ہے لجپال آقا تنوار دیواں میں منوار دیواں، آقا تنوار دیواں میں منوار، سب بولو تنوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے کنڈے جے مل جان مینوں میں پھلاں دا بنیا کفن وار دیواں۔ ہائے ہائے ہائے، خیر میں دور نکل آیا، عرض کر رہے حسن نبی پاک سرور عالم نور مجسم صحابہ دے سارج نے، صحابہ ود ود کے نا تیر روک رہے نے، اللہ اکبر۔ ایک صحابی نبی پاک دے اگے کھڑے ہو گئے، جدو تیر آتا ہے اینج سامنے ہو جاتا ہے، میرے سینے چ لگے، میرے رسول کا تیر نہ لگے، تے نبی پاک انہوں تیر پکڑا رہے نے، چلا یہ حضرت سعد بن ابی وقاص، ایسے آبی تیرے تو قربان، سینہ تان کے کھلوتے ہوئے نہیں، کوئی تیر لگے مینوں لگے میرے آقا نوں نہ لگے، کہ نبی پاک سرور عالم نال نا ترکش چو تیر نکال کے نا سعد اے چلا، سعد اے چلا، چمنا باد والو حد ہو جاؤ گے، حیران ہو جاؤ گے مصطفیٰ دے پیار تے۔ نبی پاک فرماندے نے سعد
تیرے تے محمد دے ماں باپ قربان ہو جان چلا ہائے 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 اسی کو گل کرنے ہیں کہنے ہیں فدا کا ابی و امی یا رسول اللہ تھوڑے تو میرے ماں باپ قربان ہو جان ساتھ ایک کائنات وچ کلا نصیب والا ہے جنہوں کملی والا کہتے ہیں تیرے تو میرے ماں باپ قربان ہو جان. اچھا میں جڑی بات سنانا چاہتا سا وہ جنہ درد چھوڑیا سی نا انہوں کو غلطی تو بہت بڑی ہوئی بہت بڑی غلطی کی تھی نبی پاک دی گل نہ منی جیتی ہوئی جنگ شکست بھی تبدیل ہو گئی حضور شدید زخمی ہوئے بڑے بڑے صحابہ شہید ہو گئے غلطی بہت بڑی سی مگر انہوں نے حضور نال پیار بڑا سی انہوں نے پیار بھی کوئی کمی نہیں سی دلوں حضور نال محبت کرتے سن. میں تھانوں اللہ دا محبوب نال پیار دسنا چاہنا ہے. اللہ اپنے محبوب نو فرماندا ہے اے میرے محبوب غلطی انہاں کول ہوئی ہے مگر انہاں نو اپنی غلطی دا احساس ہے تیرے عاشق بڑے نے تیرے نال پیار بڑا کردے نے تے ہر وقت روندے رہندے نے کہ ساڈے کول اتنی بڑی غلطی ہوئی جیتی ہوئی جنگ شکست وچ بدل گئی. میرے محبوب میں تیرے دربار ایک سفارش کرنا فاعفو عنہم تو انہاں نو معاف کر دے. حسان رضا صاحب یہ جملہ میں پڑھیا تے میں تڑپ گیا. رب دا پیار کتنا ہے. محبوب میں سفارش کرنا ہے فاعفو عنہم تو انہاں نو معاف کر. اتھے بس نہیں کیتی واستغفر لہم تے مینوں بھی کہہ با رب تو ہی معاف کر دے. ہائے ہائے تو معاف نہ کرے تے میں تے نہیں نہ کرنا پر میں سفارش کرنا ہے تیرے عقیدت مند تیرے دیوانے نے محبوب معاف کر دے تے پہلے تو معاف کر تے پھر مینوں آ کے ربا میں معاف کیتا تو بھی معاف کر دے. مصطفیٰ دے پیار دی حد نہیں ہو گئی. اللہ فرماتا ہے فاعفو عنہم واستغفر لہم میرے محبوب معاف کر دے غلطی ہو گئی نا کوئی قصور ہو گیا معاف کر دیو تو معاف کر کے ہوں میں نے بھی آکھو نا کہ میں بھی معاف کروں. یہ نہیں آکھیا با میں معاف کر دیتا تو بھی کرنا نہ میں نہیں معاف کیتا میں تے تاں کرنا تو کرے تو نہ کرے تو میں کتے کرنا پر میں سفارش پیا کرنا ہے تیرے نوکر تیرے دیوانے معاف کر دے کہ پہلے تو معاف کر کے نا پھر تو مینوں سفارش کر بھئی یا اللہ میں معاف کیتا تو بھی معاف کر دے. اے شان ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تو میں دور نکلا عرض کر رہا سا اللہ تعالیٰ نے اپنے محبوب دی آمد تے قرآن پاک بھی مختلف آیات بھیجی ہیں مختلف صیغے استعمال کی تھی. ساڈا عقیدہ ساڈے نبی جیا نبیاں چ بھی کوئی نہیں ساڈے رسول جیا رسولاں چ کوئی نہیں. دیکھو معراج والی راتی جبرائیل امین نبی پاک دے براق دی واگ پکڑ کے اگے اگے جا رہے سی نوکر بن کے تے نبی پاک نے پوچھیا جبریل جی آقا تو ساریاں نبیاں رسولاں نو ویکھے یا رسول اللہ جتنے اللہ نے نبی بنائے نے میں سارے ویکھے میں ہر نبی نو ویکھے. نبی پاک نے پوچھیا سچ دس کوئی میرے جہا بھی ویکھی وہ چمنا بعد والو سوچو حضور پوچھتے جبریل کو نے کہ میرے جہا ویکھی تو یہ تو نہیں ہو سکتا بس جبریل ڈنڈی مارے چاپلوسی کرے کہ نہیں یا رسول اللہ تھوڑے جہا کوئی نہیں یہ نہیں ہو سکتا. جبریل نے تو کھری گل کرنی امکان ہی نہیں کہ جبریل حضور دے سامنے غلط بیان نہیں کرے. جبریل نے آکھیا یا رسول اللہ میں سارے ویکھے جے میں آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی دی زیارت کیتی ہے ہر رسول دی بارگاہ کی ہے. میں حضرت سلیمان علیہ السلام دی حکومت ویکھی تخت سلیمان ویکھیا میں داؤد علیہ السلام دی ہتھاں چ لوہا پگھلدا ویکھیا میں حضرت اسماعیل تے چری رکدی ویکھی میں حضرت ابراہیم تے اگ گلزار ویکھی میں جلال موسیٰ ویکھیا میں جمال عیسیٰ ویکھیا پر قسم کملی والیا تیرے نال دا کوئی نہیں.
सुनिया नाज करे साडा अकीदा जिबरीली अकीदा। जिबरील भी कहता है कमली वाले दी मिसल कोई नहीं, ते असीं सुन्नी भी की अकीदा रखने हजूर दी मिसल। ये तो पता लग गया जिबरील कट्टड़ सुन्नी है, साडा जिबरीली अकीदा है। हाँ, मेराज में जिबरील से कहने लगे शाहे उमम, तूने तो देखे हैं जहां, बतलाओ तो कैसे हैं हम। की अर्ज ये जिबरील ने ए महजबी तेरी कसम, आफा कहा गर्दी दयम मेरे पुता वर्जी दयम, बिसियार खूबा दी दयम लेकिन तू चीजें दी गरी। हाय हाय हाय, कोई नबी किसी बिरादरी दा नबी, कोई कौम दा, कोई इलाके दा, कोई मुल्क दा, साडा नबी नबियां दा भी नबी। किसी पैगंबर कोल जिब्राइल पूरी जिंदगी सिर्फ एक बारी आए ने, किसी नबी कोल 2 बारी, किसी कोल 10 बारी, किसी कोल 20 बारी, किसी कोल 50 बारी। हजरत नूह अलैहिस्सलाम कोल हजरत जिब्राइल अमीन 33 मरतबा आए ने। कितनी बार? 33 मरतबा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम कोल पूरी जिंदगी दे अंदर हजरत जिब्राइल 53 मरतबा आए ने। 53 मरतबा। हद नहीं हो गई थोड़े मेरे नबी कोल जिबरील 50,000 बारी आया। 50,000 बारी। ते जिस जिबरील ने साडे नबी दी 50,000 बारी जियारत की है, उदा अकीदा की है नबी दी मिसल कोई नहीं। ये जेडे मौलवी मिसलीयत दा दावा इन्हां पागलां ते एक बारी भी नहीं वेखिया। तुहानूं पता की वो कैसा सी? जिबरील कहता है तुहाडी मिसल कोई नहीं। और मेराज वाली राती सारे नबी अपनियां कबरां छड़ के मस्जिद अक्सा इकट्ठे हो गए, ते जिबरील नबी पाक दे कदम चुम के जगाया, गुसल कराया, लिबास बदलवाया, बुराक ते बिठाया, जलूस बना के ते कमली वाले नूं पहुंचाया मस्जिद अक्सा। सारे नबी कतारां बन के सब विच खलोते ने, ते मुसल्ला खाली। ते जिब्राइल अमीन ने मकाम सहरा ते अजान पढ़ी, ते अजान पढ़ के नबी पाक दा हाथ पकड़ के आखिया, ये सैन बड़ियां शानां वाले, पर इन्हां च कोई भी नहीं जिहड़ा तुहाडे अगे खलोवे। आका अगे तुसां ही खलोना है। खुदा करोड़ा रहमत नाज़िल करे मोहम्मद अली ज़ोहरी साहब की कबर ते। ज़ोहरी साहब ने बड़े पते की गल की थी। ज़ोहरी साहब कहते ने जिबरील खड़े हो गए, कमली वाले मिंबर ते जलवा फरमाओ। सारे नबी ते रसूल आए। जिबरील कहने लगा नबियो रसूलो आज शबे मेराज है, मेराज नबी कॉन्फ्रेंस है, कमली वाला कॉन्फ्रेंस की सदारत कर रही है। तुसी नबी भी आयो, रसूल भी आयो, सत बिस्मिल्लाह जी आया नू। पर नबियो वेख लो आज सब तो वड्डी शान वाला आ गया, सब तो वड्डी शान वाला आ गया, सब तो वड्डी शान वाला आ गया, सब तो वड्डी शान वाला आ गया। ए उच्चे रुतबे पान वाला आ गया, सब बोलो ना उच्चे रुतबे पान वाला आ गया। दिल कर रसूलो फद्दलना बादहुम अला बाद मिनहुम मन कल्लम अल्लाह व रफा बादहुम दरजा। उच्चे रुतबे पान वाला आ गया, बोलो उच्चे रुतबे पान वाला आ गया। ए उच्चे रुतबे पान वाला आ गया। यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन। उच्चे रुतबे पान वाला आ गया, ए उच्चे रुतबे पान
मुसद्दिक़ुल लिमा माकुम लतुमिनुन्ना बिही वलतंसुरुन्ना, क्यों ऊंचे रुतबे पाने वाला आ गया, ए ऊंचे रुतबे पाने वाला आ गया। 12 रबीउल अव्वल सुबह दा वेला आमिना दे घर विच कमली वाले दी आमद हो गई। कसम है पैदा करने वाले दी। नबी दी मां कहती है खराजा मिन्नी नूर, मेरे चो नूर निकलिया। मैं उस नूर दी रोशनी शाम दे महल वेखे, बसरे दी उठां दियां गर्दनां वेखियां। ज़ौहरी साहब दी कबर ते खुदा रहमतां नाज़िल करे। ज़ौहरी साहब कहंदे ने झुगियां अंदर भी दीवे बल पए, ए झुगियां अंदर भी दीवे, सब बोलो झुगियां अंदर, झुगियां अंदर भी दीवे बल पे, क्यों ए रोशनी वरतान वाला रोशनी रोशनी वर कौन आया आमिना दे वेड़े, किदी आमद नाल इतनियां रोशनियां ते उजाले हो गए। पर जिन्ना दा किसे ना चुकिया, बार जिन्ना दा किसी ना चुकिया, अज उन्हां दी पंड चान वाला आ गया, ए उन्हां दी ए उन्हां दी पंड सुबह दा वक्त है, तुहाडे मेरे रसूल काली कमली दी बुक्कल मारी हुई ते मक्के दी गली जा रहे सन। हजूर ने वेख्या एक कच्चा जिहा मकान है ते मकान तो बाहर दरवाजे कोल एक बुढ़ी माई समान दी पंड बन के बैठी हुई। सरकार रुक गए। हजूर ने फरमाया अम्मा किधर दी तैयारी है? जान पहचान कोई नहीं सी ते वेख के कहंदी है वे सोहणिया पुत्रा, मैं मक्का छोड़ के ना अपने पेके पिंड चली हाँ। फरमाया खैर होवे, मक्का क्यों छोड़ दे? मक्का ते रहमतां वाला शहर है, इत्थे ते अल्लाह दा घर है बैतुल्ला, तुसीं मक्का क्यों छोड़दे हो? ते बुढ़ी कहन लगी बेटा मेरा दिल ते नहीं सी करदा मक्का छोड़न ते, पर मेरी मजबूरी बन गई है। मैं सुनिया एक मुहम्मद नामी जादूगर आया है, वो जिन्हों वेखदा उसते अपने जादू पा के ते कलमे पढ़ाण लग पैंदा है। ते मैं हुण पिछली उमरां अपने पुराने मजहब नूं छड्डना नहीं चाहती। मैं सोचदी हां मैं मक्का ही छड्ड देवां, पेके पिंड चली जावां ताकि उस मुहम्मद जादूगर कोल बच जावां। नबी पाक सरवर आलम ने फरमाया अच्छा मुहम्मद कोलों डरदियां जा रहे हो ते फिर इंतजार कादी है? जान कोई नहीं सी ते वेख के कहंदी है वे सोहणिया पुत्रा, मैं मक्का छोड़ के ना अपने पेके पिंड चली हाँ। फरमाया खैर होवे, मक्का क्यों छोड़ दे? मक्का ते रहमतां वाला शहर है, इत्थे ते अल्लाह दा घर है बैतुल्ला, तुसीं मक्का क्यों छोड़दे हो? ते बुढ़ी कहन लगी बेटा मेरा दिल ते नहीं सी करदा मक्का छोड़न ते, पर मेरी मजबूरी बन गई है। मैं सुनिया एक मुहम्मद नामी जादूगर आया है, वो जिन्हों वेखदा उसते अपने जादू पा के ते कलमे पढ़ाण लग पैंदा है। ते मैं हुण पिछली उमरां अपने पुराने मजहब नूं छड्डना नहीं चाहती। मैं सोचदी हां मैं मक्का ही छड्ड देवां, पेके पिंड चली जावां ताकि उस मुहम्मद जादूगर कोल बच जावां। नबी पाक सरवर आलम ने फरमाया अच्छा मुहम्मद कोलों डरदियां जा रहे हो ते फिर इंतजार कादी है? ते रो के कहन लगी मेरी पंड जरा वजनी है, गठली भारी है, इंतजार विचां कोई आवे ना ऐसा जिहड़ी मेरी पंड
मैनू छुड़ा आवे। ते नबी पाक ने हाथ पा के ना ते पन चुक के मोढे ते रखी। फरमाया चलो ये कम मैं ही कर देना। ते माई नू नहीं पता पन चाउण वाला कौन है। चलदियां चलदियां माई कहन लगी वे सोहणिया पुत्रा ओ मेरे पेकी ढोक के। नबी पाक ढोक दे करीब आके ते गठली कंधे तो उतार के दरवाजे को रखी ते फरमाया मुबारक होवे, जादूगरां कोल बच गए हो, मुबारक होवे। ते अच्छा मैनू इजाजत है। ते माई कहती है तू किधर चले हैं? फरमाया मैं ते तुहाडी पन छोड़न आया, मैं वापस मक्के चले हैं। ते माई कहती है वसदा रवे जवानियां माणे, मेरा सक्का पुत्र भी होंदा ते एडा भार चुक के ना ले आउंदा। तू कितना करीम है, कुर्बान जावा उस मां तो जिस तेरे जिहा पुत जाया है। तेरे जैसे रहीम ते करीम ते गरीबां दे भार चुकण वाले ते दुख वंडाण वाले किथे लभदे ने इस दौर च। बड़ी मेहरबानी। मगर बेटा मेरी पहली ख्वाहिश ते है कि तू भी हुण मक्के ना जा, छोड़ दे मक्का, किधरे वो मोहम्मद जादूगर दे मत्थे ना लग जाए, तेरे ते भी जादू ना पांदा रवे। ते नबी पाक फरमाया अम्मी अजे मैं मक्का नहीं छोड़ना, छोड़ देंगा जो वक्त आया, अजे मैं मक्के जरूर जाना है। ते किसी बुढ़े बंदे का काम करो तो बुढ़िया कोल दुआवां होंदियां ने ते बड़ियां दुआवां पी देवे जवानियां माणे, जिथे पैर होवी उत्ते खैर होवी। कितना सोहना है, तेरे जिहा सोहना ते आज तक मैं वेखिया ही नहीं, सदके जावां। ते नबी पाक ने दुआवां सुनिया ते खुश होके चल पे। ते माई कहन लगी अच्छा अगर तू चले है ना ते फिर मेरी एक मत याद रखी, मेरी एक नसीहत याद रखी। हजूर खड़े हो गए, फरमाया अम्मा फरमाओ मैं सुनदा पिया। हुण बड़ी तवज्जो नाल सुनियो। माई नबी पाक दे चेहरे वाल वेख के कहन लगी तेरे जे पुत मावां रोज नहीं जमदियां, बड़ा रहीम है बड़ा करीम है। पहली मत वे मक्के ना जा, जे जाना जरूरी है ते फिर एक मत मेरी रखी याद चन्ना, एक मत मेरी रखी याद चन्ना, पिछा परत के दाना खा जावी, बचिया रवी मुहम्मद आशमी तो उदे जाल दे विच नया जावी। मुहम्मद कोलों बच के रवी, किधरे जादू दे डोरे ना पांदा रवे। नबी पाक गल सुनी हजूर बस पे। ते बुढ़ी कहती है वे सोहणिया मैं मत पी देनी आ ते तू अगों हसदा जाना है। अगों पर ते हजूर जवाब दिता नहीं ओ बचन वाला उस तो था मेरा, जिस तो डर दे तू परदेस आइयो, मैं हाँ ओ मुहम्मद है ना। अम्मा केड़े मुहम्मद को डरा रही है? मैं वही मुहम्मद हाँ जिदे को तू डर के मक्का छोड़िया। बुढ़ी दी चीख निकली, डिग पई कमली वाले दिया पैरों ते, रो के कहन लगी वे जे तू मुहम्मद है इहो जिहा, वे जे तू मुहम्मद है इहो जिहा, तत्ती मैं क्यों नस के आईया वे, सच्चे दिलों प्यारिया तुद उत्ते अज मैं ईमान ले आया वे। हाँ हाँ हजूर दा कलमा पढ़िया, नबी पाक बड़े खुश होए, खुश होके फरमाया अम्मा डबल मुबारक होवे। क्या लगी या रसूलल्लाह डबल मुबारक केड़ी? फरमाया एक मुसलमान होने दी, दूजा पेके घर आउण दी,
کہنے لگی ہے دوجی مسلمان ہونے دی مبارک تے میں قبول کرنی ہوں، میں اگ لانا پیکے گھر نو تیرے کول ڈردیا نصیحتاں، میں ہن باقی زندگی سونیا تیرے قدماں چ گزاراں گی، میں ایتھے کی کرنا؟ حضور نے فرمایا اچھا واپس جاؤ گے؟ ہاں میں واپس جانا، میں ایتھے نہیں رہنا۔ نبی پاک نے پھر پن چک لے، جدوں پن چکی نہ تے ہاتھ جوڑ کے کہندی ہے جگ نالوں سونے ہو تے منمونے ہو، او میرے پیارے آقا، او میرے پیارے رسول، اگے پتہ نہیں سی تسی کون ہو، ہن تسی نبی ہو، میں تہاڈی امت وچ ہاں، ہن تسی باہر نہ چکو، ہن میری پن نہ چکو۔ نبی پاک دے آنسو نکل آئے، فرمایا اما قیامت نو بھی تے تہاڈے باہر میں ہی چاڑے رہنا، مینوں جان دے۔ حضور نے گٹھلی پھر چک لی، نبی پاک چل پے، بڈھی پیچھے پیچھے جا رہی ہے تے نبی پاک سرور عالم ول ویکھ کے نا تے خوشی نال کہہ رہی ہے، کہندی ہے ملاقات حبیب میری عید ہو گئی، سب بولو ملاقات حبیب میری، ملاقات حبیب میری، آواز نال آواز ملا کے میرے نال پڑھ لو، اس پیار نال پڑھو جے نبی پاک دی محبت وچ گم ہو کے حضور دے بددعا دا چہرہ سامنے رکھ کے ہو سکدا ہے اج میلاد ختم ہوئے اپنے بستر تے لیٹو، ہو سکتا ہے کملی والے دا دیدار ہو جائے، شیر یاد کر لو تسی بھی آکھیو ملاقات حبیب میری عید ہو، ملاقات حبیب، ملاقات حبیب میری عید ہو گئی، میرا حج اکبری تیری دید ہو گئی، میرا حج اکبری تیری ملاقات حبیب میری عید ہو گئی، سب کہیے ملاقات حبیب میری عید ہو گئی، ملاقات حبیب میری عید ہو گئی، میرا حج اکبری تیری دید ہو گئی، میرا حج اکبری تیری۔ اچھا بڈھی ویکھ رہی ہے حضور نے گٹھلی چکی ہوئی تے سورج بڑا چڑھے ہے پر گٹھلی دا سایہ ہی کوئی نہیں، حضور نے کملی کیتی ہے کملی دا سایہ کوئی نہیں، حضور دے جسم دا سایہ ہی کوئی نہیں، سجے کھبے ویکھے کسے پاسے سایہ ہے ہی کوئی نہ، تے پہلے ویکھ کے ہی خوش ہو گئی سی تے جدوں سایہ ویکھیا سایہ کوئی نہیں، تے بڈھی تڑپ کے کہندی ہے تیرا اچا ہے ناواں نالے نہیں پرچھاواں، تیرا اچا ہے ناواں نالے، تیرا اچا ہے ناواں نالے نہیں پرچھاواں، تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی، تیریاں تک کے اداواں میں، تیریاں تک کے ہار جنہاں دا کسے نہ چکیا انہاں دی پہچان والا آ گیا، قسم پیدا کرنے والے دی ساڈی دنیا چنگی گزر رہی ہے نا حضور دے صدقے، ساڈی قبر وچ موج ہونی ہے تے کملی والے دے صدقے، ساڈی حشر نوید ہونی ہے تے حضور دے صدقے۔ میں مبارکباد پیش کرنے اپنے انہاں عزیزاں نو چشتی برادران نو کہ جنہاں نے اپنے کریم آقا دی محبت وچ اتنی حسین بزم سجائی۔ انشاءاللہ تعالیٰ پرسوں ایتوار نو بعد نماز عشاء جامعۃ الزہرہ
حضرت پیر سید ذاکر شاہ صاحب دی مسجد دے اندر والی بغداد سیدنا غوث اعظم رضی اللہ تعالی 11ویں شریف دا پروگرام ہے، فقیر دا خطاب ہوئے گا. تمام احباب تشریف لے آؤ گے تو اس دن عرض کراں گا کہ رسول اعظم بھی بڑی شان والے نے، پر انہوں دے صدقے غوث اعظم بھی بڑی شان والے. پھر تسی اندازہ کریو کہ جدے دوترے دی ایڈی شان ہے وہ نانے دی کی شان ہوئے گی. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول کرے. خدا اس مسجد نو آباد رکھے، آباد کرنے والے نو آباد رکھے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. حضرات نیک ہو جاؤ، مسجد آباد کرو. کتنی خوبصورت تساں مسجد بنائی ہے، انہوں سجدیاں نال آباد کرو. دھماکے نے، زلزلے نے، ایکسیڈنٹ نے، پتہ نہیں کس موڑ تے کی ہو جانا ہے. اللہ تعالیٰ بار بار زمین نو جھنجوڑ کے سانو تنبیہ کر رہے ہیں کہ میرے نافرمان نہ بنو، میرے نہ بغاوت نہ کرو، ورنہ میں تھوڑا جہا جھٹکا اور دیتا ختم ہو جاؤ گے، مٹ جاؤ گے. وہ قوماں یاد کرو جنہاں دے نشان بھی مٹ گئے. یاد کرو وہ قوماں جنہاں نو زمین تو چک کے آسمان دے قریب لے جا کے زمین نو الٹا دیتا گیا. یاد کرو نا قوماں نو جنہاں سور اور بندر بنا دیتا گیا. لہذا نیک ہو جاؤ، مسجد آباد کرو، قرآن پاک دی تلاوت دے عادی بن جاؤ، کملی والے تے کثرت نال درود شریف پڑھیا کرو. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول کرے. اتنی کثیر تعداد وچ علماء تشریف فرما نے. میں چونکہ بہت سارے علماء دے اسماء گرامی تو واقف بھی نہیں ہاں، تاہم علماء دے جوڑے میرے سر دا تاج نے، اس واسطے کہ ہر سنی میرے کملی والے دا قیمتی ووٹ ہے. اللہ برکت عطا فرمائے. کھڑے ہو جاؤ حضور دی بارگاہ صلاۃ و سلام.